سبسکرائب کریں حافظ جمال ساؤنڈ چینل کو اور دبائیں بیل آئیکن کو تاکہ آپ کو ریگولر نوٹیفیکیشن حاصل ہو سکیں۔ مرن نبی و بے کعبہ رہیں بخاری حضور علیہ السلام دو قبراں دے کولوں گزرے روک کے آکھن لگے جے نال ساتھی آن صحابہ کرام اینا دو قبر آلیاں نو عذاب ہو اے حضور دی میرے بچیو نگاہ ہے ساڈی اکھ دے کے پردہ آوے تا اٹک ویندی ہے نگاہ لیکن تیرے نبی دی اکھ دے سامنے پردے ہے نہیں قبر دے وچوں ویکھیا آکھن لگے انہاں نوں عذاب ہو رہے ہیں اور کیوں ہو رہا ہے یہ بھی دسیا ایک دا دسیا کہ اے بندہ جیڑا ہا اے چغل خوری کریندا اس وجہ تو پکڑیا گیا قبر دوئی قبر وال اشارہ کیتا کہ چغلیاں بہوں کھاندا بندیاں نو لڑیندا بہوں آ ایدو دی گل سنی تو دے کر چڈی چغلیاں کھاون دی وجہ تو قبر دے عذاب وچ گرفتار ہو گیا ہن ویسے تے گل اے شہد صاحب جدی قبراں تے حضور کھلے ہو بلا اوتھے عذاب رہندا بھاویں او چغل خور ہاں تے دعا آقا علیہ السلام نے فرمایا کہ او پیشاب کرن دے ویلے قطریاں تو نہ ان بچدے اے عذاب دے موجب دو عمل دسے چغلی کرنا اور دوسرا پیشاب کریے تو پیشاب دے قطریاں تو بچن دی کوشش نہ کرنا اے دو عمل بطور خاص اے وجہ ہے قبر دے عذاب حضور علیہ السلام تو وہ خوشبختان بھاویں اتنے انہاں دے برے اعمال ہان کہ حضور دے راہ دے انہاں دیاں قبراں بنی ہوئی حضور علیہ السلام انہاں قبراں تے کھلو گئے میرا اپنا عقیدہ ہے جس لئے حضور کھلو گئے ہاں عذاب تا اللہ ہٹا لے اسی حضور دے قدماں دے صدقے ساڈی تعلیم واسطے ساڈے واسطے حضور نے فرمایا نال کھچی کھلیا اس کھجی دا ایک پھڑا حضور علیہ الصلوۃ والسلام نے اس کھجی تو اتار لیا فشقها نصفین اس ایک پھڑے دے دو حصے کیتے ایک حصہ ایک قبر تے رکھیا ایک حصہ ایک قبر تے رکھیا تسی بھی ساوی شے رکھ دے ہو نا اے ثواب تو خالی نہیں جدان قبراں تے جاؤ نا تا ساوی شے ضروری کھجی دا پنڈ ہوے تو اور اچھا کام ہے پھول بھی رکھنے اے بھی چونکہ ساوی ہیں اس تو علماء کرام فرماندے کہ اصل مل گئی ہے قبر دے کوئی ساوی شے جیڑی بھی رکھی ہے اگا پوری گل سن لو صحابہ کرام نے پوچھا یا رسول اللہ یہ کام کیوں کیتا نے قالوا لمن فعلت هذا یا رسول اللہ یہ دی وجہ بھی سن دسی جاؤ یہ کھجی دا پھڑا تروڑ کے قبر تے رکھن دی حکمت کی ہے حضور نے فرمایا جتنا تک کہ ساوے راسے نے تسبیح کرن دے تے اے پھڑیاں دی تسبیح دے نال اللہ قبر چ عذاب ہٹا لے سی ہن وہ منصف مزاج بن کے فیصلہ چک رہا ہے اس مولوی دی مننی ہے جڑا ہڑیندا ودا ہے ایک کھجی دا پھڑا کتھے ہے تے خود حافظ قرآن کتھے ایک حقیر جی شاہ ہے جو دے پڑھن دے نال عذاب اللہ ہٹا لیندا ہے تے نعتاں پڑھن دے نال تے قرآن پڑھن دے نال کیا اللہ عذاب نہیں ہٹائے گا مڑ اس گل تے میرے پتروں پکے رہیا ہے کسے دے آکھے لگ کے مولوی پوں ودے نو تے مسئلے پٹھے سمجھیندے ودن اس گل تے پکے رہیا ہے قبراں آلیاں نو ثواب پہنچاون تو انکار نہ کریا ہے ثواب اپڑدا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق نعرہ غوثیہ دعا قبر دے عذاب تو بچن واسطے درود شریف اے بہت بڑا نسخہ ہے سوکھا جا کام ہے درود پڑھیا ضائع نہیں باقی عمل ضائع ہون دا احتمال ہے نمازاں ساری زندگی پڑھی ہو سکتا ہے اللہ ایک بھی قبول نہ کرے ممکن ہے کہ نہیں حج ہر سال جا بھی یہ ممکن ہے اللہ ایک حج بھی قبول نہ کرے پر برامو تے چوتھریو ایک گل میں پندسی ویندا نے اے دل دی صاف تختی تے لکھ لیو درود ایسا عمل ہے جیڑا کدی ضائع نہیں ہو سکتا قبول ہی قبول